جناب محترم بھائی تنویر تارڑ صاحب انہاں دی فرمائش تے چند منٹ دی حاضری چند دوڑے سب تو پہلے دوڑا رضے کہ اساں ہر دے نال نبھیندے آئے ہاں کسے ساڈے نال نبھائی نہیں اساں ہر دے نال نبھیندے آئے ہاں کسے ساڈے نال نبھائی نہیں تے پئی جدن ضرورت سجنا نو اساں جن تائیں وی صرفائی نہیں سے ساتھے اجن بھی لگ دے رنج ود ہن کسے قدر اساڈی پائی نہیں ہاتھ جوڑ کے ہون ساتھ بندے بندے دی ہوندی منت تک سے مکائی نہیں وہ لگ دے نہ کھیا بے کیوں آیا ہائیں میری زندگی وچ جدا چھوڑ کے واتیں جامنا ہا سجن نو آکھیا کہ کیوں آیا ہائیں میری زندگی وچ جدا چھوڑ کے واتیں جامنا ہا تے میرے دل جے قیمتی ترکے نو تویں سمجھیا صرف کھڈامنا ہا تے کدی خواب دے وچ بھی سوچیا نہیں تویں مکھ ساتھوں پر تامنا ہا تیتھوں نکھڑ کے قاسم جیونا پوسی یہ بھی رب سائیں وقت وکھامنا ہا اور بات سجن نو آکھیا کہ میرے ساڑ تو نال شریکاں دے لتھے ابھرے بو میری خیرے میرے ساڑ تو نال شریکاں دے لتھے ابھرے بو میری خیرے نپ چھریاں ہاتھ چ ظلم دیاں میرے صبر نو کو میری خیرے تیوں میں قاسم بے شک کردہ باتا بھی دل چ جو میری خیرے مینوں چھوڑ کے جے تو خوش رہنا تو خوش رہو میری خیرے تے وا سجن نو آکھیا کہ میتھوں ہاتھ چھوڑوا کے جاگ دے وچ کر سجن ہکلا چھڈے آئی سجن نو آکھیا کہ میتھوں ہاتھ چھوڑوا کے جاگ دے وچ کر سجن ہکلا چھڈے آئی اٹیکا بھن کے میریاں دستا سہی کر کہتے بھلا چھڈے آئی تے بالآخر کر میری زندگی دا ویران محلہ چھڈے آئی ہن قاسم قاسم لائی رکھدا کر انج من جھلا چھڈے آئی تے تساں دوڑ رہے کہ تساں بخت دی پھٹ تو سٹ گھتیا من سمجھ غریب نے کیا تساں بخت دی پھٹ تو سٹ گھتیا من سمجھ غریب نے کیا تے اے دکھ میری قاسم زندگی نو پریشان کریندا رہیا تے ہن سگمیاں رونقاں چہرے تے سکھی وقت گزردا پیا تواڈی سوچ تو اللہ لاکھ درجے بیلی سانوی جھل نہیں گیا اور سجن نو آکھیا کہ میں جھوٹ دے قاسم سخت خلاف ہاں تائیں کہندا جوٹا کوئی نہ میں جھوٹ دے قاسم سخت خلاف ہاں تائیں کہندا جوٹا کوئی نہ میں ہک دا ہو کے مرن دا قائلاں تواڈے وانگوں لوٹا کوئی نہ تے اللہ ظرف وسیع من بخشیا ہے میں ذہن دا چھوٹا کوئی نہ اللہ ظرف وسیع من بخشیا ہے میں ذہن دا چھوٹا کوئی نہ تساں سجنا وانگ خدا دی سوئیں میں اندر دا کھوٹا کوئی نہ اور ایک عقیدت لکھی میرے ہاتھ چ فروزہ اور اس فروز دی ایک عقیدت لکھی کہ میں شہر ایران چوں نال عقیدت منگوایا جدن فیروزہ حقیقت بات کہ میں شہر ایران چوں نال عقیدت منگوایا جدن فیروزہ تے پوری حسرت ہو گئی زندگی وچ نگ آیا جدن فیروزہ تو سنیار تو ونج کے شوقاں دا مڑوایا جدن فیروزہ میرے قاسم بخت بلند ہو گئے ہاتھ پایا جدن فیروزہ اور اپنے دل نو آکھیا
کہ ربو آ گئے نہیں، دل نہ کیا کہ ربو آئے نہیں دن ازمائشاں دے، دل کالا سوڑا پاؤ نہیں، ربو آئے نہیں دن ازمائشاں دے، دل کالا سوڑا پاؤ نہیں، تے نہ پھڑک پھڑک کے حال منجا، تے اللہ واسطے بک بک رو نہیں، تے بن سیاਣਾ مگر بے لجیاں دے، دیوانہ پاگل ہو نہیں، بندہ جنہ دے قاسم کلمے پڑھ دیں ایڈے لائق پیار دیو نہیں۔ اور ایک اور دوڑا ہے کہ تینوں ساریاں دس کے اندر دیاں کیٹا میں کملے کر بیٹھا، انشاءاللہ کوئی ساڑھے ہر کملہ بھی نہ ہوئے بھئی تینوں ساریاں دس کے اندر دیاں کیٹا میں کملے کر بیٹھا، تے تیتھوں ایک بھی گل اڈرائی نہیں، قاسم بیلی الف تو یہ کر بیٹھا، تے تیری ذات تے غلطی وسن آلی ہاس کملا تے کر بیٹھا، ادویں بائیں وڈ کے تیرے ہاتھ چاں دیتیاں، ہائے ہائے میں کے کر بیٹھا۔ اور ایک اور دوڑے کہ اساں خاک تے ڈھٹھے ہوئے خشک پتر ہاں، تو اے خوشبودار چنبیلی، اساں خاک تے ڈھٹھے ہوئے خشک پتر ہاں، تو اے خوشبودار چنبیلی، تے کیڑے تیرے نال مقابلے ساڈے، سدا مانے روت البیلی، تے شالا قاسم نمیاں سنگتاں دی روی شاد آباد حویلی، ساتھ اتنا ہی فخر بتیرا ہے، کدی ساڈا بھی ہائے تو بیلی۔ اور سجن نو آکھیا کہ اس عارضی حسن تے مان نہ کر، سجن نو آکھیا کہ اس عارضی حسن شباب تے چن کیتا نہ کر ڈھیر غرورے۔ ایک اور دوڑا یاد آیا کہ اس عارضی حسن شباب تے چن کیتا نہ کر ڈھیر غرورے، تے نہ پیراں ہیٹھ لتاڑ کے لگ بندے ماڑے تے مجبورے، تے ہنجے قاسم آدھرا چھوڑ دیتئی میرا کوئی نہ ڈھول کسورے، ڈھال بخت گیو تا قدم قدم تے تن آساں یاد ضرورے۔ اور ایک اور دوڑا ذہن تے آ گیا کہ سائے سجن نو آکھیا کہ سائے منتاں نال خدا کولوں مجبور نو مسے مسے ڈھیو، سائے منتاں نال خدا کولوں مجبور نو مسے مسے ڈھیو، کائنات دے وچ میری ذات دے کان کوئی بہوں ہی قیمتی شیو، تے اج کل میری آنکھ خود رانی نو کا بالکل دسنو رہیو، میرے کان تا قاسم قسم خدا دی تو سعید دا چن بن گئے ہو۔ آخری دوڑا اور پورے مشاعرے دا مول دوڑا نچوڑو سی انشاءاللہ توجہ کہ اساں مرن تو پہلے شہر دے وچ ونڈ سجن پتا سے مویاں، اساں مرن تو پہلے شہر دے وچ ونڈ سجن پتا سے مویاں، ساڈا حوصلہ تک دریا وچ کھڑ کے میرا ڈھول پیاسے مویاں، تے توئے سجن دے جیندیاں قبر بولے سی بے چین اداسے مویاں، ایسا قاسم اڈیاں رگڑ رگڑ کے تیرے آسے پاسے مویاں۔